حسن یا میرا اللہ زندگی دے. بسم اللہ بھائی سالا جیو اللہ زندگی دے, اللہ تری زندگی دی خیر کرے. بسم اللہ کرا اللہ تری زندگی کرے. مرڑی خیر بھائی پورا مجمع. امام حسن دا قصیدہ ہے, شہزادہ امن دا قصیدہ ہے. میرے لکھا ہے, میں بہت بڑا پیغام جناب تک پہنچاونا چاہنا. سین دی جھولی وچ اج حسن امیر آیا ہے, سین دی جھولی وچ اج حسن امیر آیا ہے. آنے والے او بے نیازی نہ کرے تو گواسے حسین دی حسن امیر آیا ہے. اپنے نکا بھی میرا سمجھ کے, پتر سمجھ کے, عزیز سمجھ کے میرے لکھا ہے شاباش بھائی, شاباش بھائی, تری زندگی ہوے. حیدر دے نوری میرے وچ اے سونا خاص ولی اے, اے دے نقش تنین دسے دین سرور دی پاک شفیع, سرور دی پاک شفیع, سرور دی پاک شفیع. بس عین سعادت ہے, بس عین سعادت ہے, سرور دے عبادت ہے. جیندے رہو. سبحان اللہ, اللہ تری زندگی کرے. میں بھائی خدا دی قسم میں بھوانے والے ہو, پتہ نہیں کتنی کچھ محنت کر کے آیا اور اتنی امید آئی, جتنی خیرات مل گئی. امام حسین دی قسم ہے, سر جاؤ تے گل بڑی ساری پہنچاونا چاہنا. سرور دے وانگو اک تکڑ عبادت ہے, سرور دے وانگو اک تکڑ عبادت ہے, سرور دے وانگو اک تکڑ عبادت ہے, سرور دے وانگو اک تکڑ عبادت ہے. بھائی قرآن دی قسم اے سطر نہ ہوندی میں شاید جشن تے نہ آواں. آیا تہیں سطر دی وجہ تو آیا. اللہ دی قسم اے سطر پڑھ کے چہرے پڑسا. یہ جشن کون خوش ہے, کیڑا پریشان ہے. اللہ دی قسم اے جڑا اج دی رات خوش نہیں تھیندا, میری دعا ہے شالا سارے سال وہ خوش تھی وے نہیں. ہاں ہاں میرے